موت نہ مننے وت حیاتی مننی پوسی تے موت نو حیاتی کر کے مننا اے دین دے خلاف لازمان ہے. اس واسطے جی چڑی زندہ رہے حیاتی مننا فرض، جلے مر ونجن تا ممات مننا فرض. ایک فرض دا انکار کرے چاہ تے بنے گا بے دین لائن. کہ بن سی موت آئی کہ نہیں؟ جاں بج داخل ہویا شہر مدینے سکیاں آنکھ سنایا. سکیاں یہ پنجابی دے لفظ ہے، سیکا راوی نو کہہ دے سکیاں. جاں بج داخل شہر مدینے ہویا سکیاں آن سنایا. شہر مدینے چ چانن ہویا، شہر مدینے چ چانن ہویا انیرا نظر نہ آیا. حدیث وچ بھی آندا ہے جس دن مدینے وچ محمد رسول اللہ ہے اضاء منو کل شیء، ہر چیز روشن معلوم ہوندی آئی محمد دے آون نال. اللہ جا ون داخل سمجھ آتی پئی نہیں؟ ہاں میں سجن بھی سمجھائی ہوں. درود شریف پڑھو. پنجابی کے لفظ تو سمجھتے ہو نا؟ اللہ ممتاز مور رفڑ نہ پانا. جاون داخل شہر مدینے سکیاں آنکھ سنایا. شہر مدینہ چانن ہویا انیرا نظر نہ آیا. بدن مبارک دا تے کی ہویا بدن مبارک. مائی صاحبہ فرما دین جدو پنچھی روح دا نکلیا ماں وجد تو اطیب مینو. اللہ اللہ اے میں بہشت دی خوشبو دے ہلے نان ویکھے جی محمد پاک دے نکل دے ہوئے روح دے ہلے خوشبو دے مینو مست کر کے ٹر تے. سبحان اللہ. چلے جڑے ویلے حضرت اما فاطمہ دی آکھے خاتون جنت ویکھو لوگو باپ نو دکھ ستاوے. اللہ بولے حضرت اج دے پیچھے تیرے باپ نو دکھ نہ آوے. حضرت بی بی فاطمہ دی آواز کر بابا ہے میرے بابے دی مصیبت کتنا دکھ تے تکلیف پہ آندی ہے. سکرات لگی ہوئی ہے شدت دیاں سختیاں. حضرت فرمانے لیسا لابی کہ قربن بعد الیوم بیٹی اج دے دن مینوں تکلیف ہوندی پئی ہے جڑے ویلے موت آ گئی روح نکل گیا نہ قیامت توڑی روح واپس آونا تے نہ دوبارہ مرنا. اس واسطے اج دے دکھ وچ ہی او کچھ کافی ہے قیامت توڑی پھر دوسرا دکھ نہیں آون. اللہ لیسا لابی کے قربن بعد الیوم ایک برتن بھریا پانی دا او دے وچ ہاتھ اتارے دست مبارک سر کے چہرے چن بدر نو ٹھارے. اللہ دے پاک پیغمبر دے کول پانی دا برتن بھریا ہو جائے اپنا ہاتھ سین دن تے چہرے تے مرے دن تے کیا دن سبو علیہ سبا کرام. او لوگو 7 مشکاں
یو جیاں منہ دا کھول کے میرے اتے پلٹو جنہاں وچوں ایک قطرہ بھی کدے استعمال نہ کیتا گیا ہوئے. اتنا شدت دا بخار پہ آندا ہے. یہ ٹھنڈائیاں وہ کریندا ہے جڑا موت تو پاک ہوئے. خداوند قدوس نو کدے سردیاں تے گرمیاں نہیں لگیاں. نبی کریم فرمان سبو علی سبا قرب لم تو حل جنہاں دا منہ نہ کھولیا گیا ہوئے لوگو اوے مشکا لایا ہو ست تے میرے اتے پلٹو کہ تاکہ میرے وجود وچ ٹھنڈ پیدا ہوئے. مگر موت دیاں گرمیاں توڑے باویں جتنیاں پانیاں تے تلے چلے آونے موت دیاں تلخیاں کدے چھوڑن واسطے تیار نہیں ہوندی. اللہ آدھی پہ یہ موت کے نہیں آئی بھلے بھلے بھلے. نبی علیہ السلام دا اللہ نے ثابت کرنا کہ پیغمبر دا مر ونجنا یہ بھی دین ہے. کیش ہے پیغمبر نہ مرے تو دین نہیں پھیل سکتا. جے توڑی پیغمبر تے موت نہ آوے دین سمجھ نہیں آ سکتا. جیڑا پیغمبر مرن دے بعد وت بھی آکھے جیندا او لئین تے ہو سکتا ہے او دے وچ دین نہیں ہو سکتا. کوئی سمجھ آتی کوئی نہیں. گھر ون کی گل ہی نہ کڈی سی خیال کریا ہے اوکھی سوکھی پچا ونجا کہ جی تھوڑی اج ریل رہنا ہے نا وہ تھوڑی یہ حال ہے نا. اللہ اللہ وہ نہیں جڑا وتے خیر چ مجھے تے ڈاندا ودا اج تے جاگدا پیا شنا ماشاء اللہ. ٹھیک ہے ٹھیک ہے اتنے تو انج ودا جی 81 کھا کے آیا ودو آج ٹھیک ہے آج چست بیٹھا ہے. آج اصل خطرہ پہ پیا جو کہ ہوں موت نہ آ ونجے دین جو بیان پہ ہوتا ہے موت والا. اللہ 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 دے پاک بعد پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی بیٹی فاطمہ جدائے عرض کیتا ہے ابا جی اگ تانوں بڑی تکلیف ہے. اللہ ابا جی اگو فرماندے حضرت بولے اج دے پچھوں باپ نو دکھ نہ پھر لا الہ الا اللہ والا دین دا کلمہ بھریا. اللہ ان للموت سکرات دا نغمہ چھکر ویلے پڑھیا. اللہ دے پاک پیغمبر پہ فرما دین لا الہ الا اللہ. او لوگو اللہ تو بغیر کوئی معبود کوئی نہیں. کیوں اللہ ان للموت سکرات موت دیاں تلخیاں تے سختیاں انہاں نوں آدیاں جڑے معبود نہیں ہوندے. میں چونکہ آبیداں معبود کوئی نہیں اس واسطے تلخیاں تے سختیاں موت دیاں میرے اوتے آندیاں پیاں اللہ کریم تے نہیں آندیاں. اوہ گل ہے محمد فرماندا میرا دین ہورے جو جڑے مک ونجن میں انہاں نوں معبود نہیں سمجھیندا اس نوں معبود سمجھے نا جدی ذات کدے مکن وچ نہ. سبحان اللہ. پھر ہاتھ اٹھا کے اللہم الرفیق الاعلی ہاتھ اتاں قبض ہوا جارو لاڑے دا تا آیا ہاتھ ہٹھاں ایک کنگل اتا اٹھا کے اللہ دا پاک پیغمبر پہ فرماندا ہے اللہم الرفیق الاعلی اللہم الرفیق الاعلی الحقنی بالرفیق الاعلی ہم جماعت الانبیاء الذین یسکنون اعلی علیین. اللہ مینوں دنیا دے رفیق دنیا دے ساتھی دنیا دیاں بیویاں دنیا دے بھائی چارے دنیا دے صحابی تے سنگت ساتھ والے ہن نہیں پے پھاندے ہو میرا اللہ. ہن میرا دل ہے مینوں ہور سنگت دے جڑی میں اج توڑی ویکھی کوئی نہ ہوئے. اللہ ہم
الحقنی بالرفیق الاعلی کیتا ہاتھ اٹھا کیتا ہاتھ ثم رفع اصبعہ اپنی انگل اٹھائی حتی قبضا ومالت یدہ روح جڑے ویلے نکل گیا اس ویلے ہاتھ اپنے آپ تلے کیوں جو روح دے بغیر ہاتھ جل سکدا کوئی نہیں چاہے چھوٹا ہوے تے چاہے بڑا اس واسطے اللہ کریم دے پاک پیغمبر دا ہاتھ مبارک اللہ اللہ جڑے ویلے ایک گل ہوئی حتیٰ کہ دفن کفن دا معاملہ آیا ہے مغیرہ بن سفیان رضائی چاچا حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دا او جڑے ویلے پوچھدا ہے اے فاطمہ کہ حال ہے تیرا میری دھی سر تے ہاتھ رکھی کھلوتا ہے اماں فاطمہ تو زہرا دے او ابو کیا دیے خاتو جنت آنکھے میں راضی منیم امر الہی خاتو جنت آنکھے میں راضی منیم امر الہی جبریل سنیڑے دتے رب دے ٹر گیا ساڈا راہی جبریل نے آ کے سنیچ دتے میرا راہی بابا ٹر گیا ہے میں راضیاں اپنے اللہ دی قضا تے بضا دے اتے آکھے خاتو جنت میں راضی منیم امر الہی جبریل سنیڑے دتے رب دے تاں ٹر گیا ساڈا راہی پر ہوندی امجد لوٹ پلوٹا ہوندی امجد لوٹ پلوٹا غم وچ کدے کدائی ویکھ لواں بابل تائیں ٹلدیاں کل بلائیں 12 دن دی بھوک مینوں لگدی آئی چاچا 13ویں دیہڑے آ کے محمد کریم دے چہرے دے تے رج کے ویدیاں اللہ دی قسم میریاں بھوکاں لائے ویندیاں ہوندیاں مگر ہن کے کراں لوٹ آیاں ان سب بلاواں تے ٹرٹیاں آس امیداں باپ نہ مل سی قیامت تائیں یہ موت دیاں ریتاں ہن موت نے آ کے نکھیڑ دیتا ہے تقدیر جے چھری چلا دے وقت کچھ نہیں بن سکدا میرے بابے دی وصیت ہے جے اپنے باپ نو یا کائنات دا کوئی چھوٹے تو چھوٹا یا بڑے تو بڑا ٹر ونجے مت وی جے کر دل دیاں گدازیاں ہوندیاں تا اپنے ان ڈٹھے اللہ یار دے اوتے ہوندی اللہ اے ٹھیک ہے جو اللہ میرا سہارا بنایا ہویا جے میں ویکھاں اپنے بابے دے چہرے انور دے بھکھاں تے سکاں میریاں لائے ویندیاں ہوندیاں مگر وت وی راضیاں جو سنیڑے اللہ دے آئے راہی ٹر گیا ہے میرا بھی ادا ہی خیال ہے جدے میرے بابے دا یاران 100,000 اتھا ہی آکھیا نا سلطان باہو اج ٹوٹ کے یاد پیا اندر یار چھوڑا ہی بنجا باہو سلطان آکھیا نا اتھا ہی آکھے تے جلے ساریاں آساں ٹوٹ ونجن کہ بندے دا دل اللہ ویکھے تو دے لکھیا کھلو جو نہ اگے کہیں دوے تے آس رکھی آسے تے نہ ہونے آس کہیں دے اتے آئی یاران 100,000 ولے یار ما یکیت غم خار کس نہ دیداں دلدار ما یکیت او ساڈے دل نو پٹیاں بنن والا کون ہے ہزارہ یاروں دن پر ساڈا یار ڈٹھیا ہویا چ کوئی نہیں ساڈا یار تے مددگار ہوئے جنوں اج تھوڑی اکھ کیتے ویکھیا کوئی نہیں آنا جبین خدرا بردر کسے براند مشرک یقی بدانوں
کہ جائے پناہ یکیس جڑے بندے اپنی جبیناں تے متھیاں نو ون کے غیراں دے دروازے تے جھکائیندے سلطان باہو آدا ہے او لوگو سن لو مینوں اللہ دی قسم ہے میں اس نو بڑا کھٹا ٹیٹ مشرک پلیت سمجھے نہ کیوں جو پناہ دیون والی ذات دے بغیر ہور در درد و غم نہ گردم حول القبر حجر در درد و غم نہ گردم حول القبر حجر زیرا کے درد ہارا جائے دوا یکیس جے مینوں پیڑ آوے جے مینوں درد آوے جے مینوں دکھ آوے جے مینوں دکھ پٹاوے آوے مینوں اللہ دی قسم ہے نہ میں شجر تے ونجاں نہ میں حجر تے ونجاں نہ میں قبر تے ونجاں کیوں زیرا کے درد ہارا جائے دوا یکیس پیڑاں تے ختم کرن والی ذات ایک اللہ کریم دی ہور دروازے تے تھوڑے کیوں لواں کوئی پوچھے ہور ایک مارا نام بڑے حیا کرو یہ جو پٹیل دن شو دے تو چپ کر کے بیٹھے ہو سیف الرحمان مارا نعرہ ٹھیک ہے اللہ اللہ ماشاء اللہ واہ واہ اہل الجنت بولہن اللہ جے کوئی سوال کرے یہ طریقے تینو کہیں سکھائیں باہو سلطان او کیا دے ہر شرع ما تقدم بے باک ترک کردم ہر شرع ما تقدم بے باک ترک کردم زیرا کے بدر منیر سالا سالار ما یکیس ہر شریعت نو میں چھوڑ دیتا ہے ہر پیغمبر دی بات نو میں چھوڑ سکنا پر محمد رسول اللہ دی گل نو نہیں میں چھوڑ سکدا کیوں جو سارے قافلے دا سالار محمد کافی ہر شرع ما تقدم بے باک ترک کر دوں زیرا بدر منیر احمد سالار ما یکیس محمد رسول اللہ ایکو سالار کافی ہے کیڑا محمد رسول اللہ کیڑا محمد رسول اللہ بعنوان قرآن بیان محمدی درتا جلا الہ شان محمدی بدر منیر عنوان زین کلام خدرا اریاں بیان وحدت جمال محمدی اللہ دے پاک پیغمبر موت دے پٹڑے تے بھی پیو اللہ دا پیغمبر وات بھی وہ دین تے دسیندا ہے او لوگو لا الہ الا اللہ ان للموت سکرات موت دیا تلخیاں تے سختیاں کولوں پاک ذات ہے تا اللہ دی ذات ہے اس واسطے معبود بندا ہے تا دین اس دا نام ہے عبادت اس دی کیتی جاوے جدوں تے فنا دا مقام نہیں آندا ہاں جی چلتا پیا او مظلوم مدینے دے وجنا سے ہولے ہولے آسان نہ پے پر محمد دا دین ای ہوئے جے دے وچ موت بھی شامل جیڑا موت کسے پیغمبر یا فقیر دا ولی دا اتو اتو مننے یا انکار کرے یا موت نو حیات آکھے او پکا لئی نے دین دی رتی اس وچ نہیں بے شک دین تد برسی جے توڑی حیات او توڑی حیات مننے جہلے ممات آئی اس لے ممات مننے واہ بے شک موت و حیات کے تقابلی مطالعہ کو پا کے تکیڑی ذات ہے ایک اللہ دی ذات ہے اللہ اللہ تو تقریر وقت کرے مان کے بچڑا مچھا نو حالی واٹ نہ دے نا ہاں داڑھی بھی تھوڑی جی ودا چھوڑ اللہ اللہ افسوس تو بڑا لگنا
جل داڑی منہ نو بندہ خطاب کرے نا خطرہ پوندا کہ پتھر نہ وسن اللہ دی طرف مسلمان کے لگے تے اس طرح کھایا کے لگے اللہ معلوم ہوتا کہ لارڈ کردن دی نسل اگوں آئی بیٹھی یہ کھلن دی گل نہیں یہ بڈ مرن دی گل ہے مسلمان آدمی تے وقت محمد دا چہرہ جڑا بگاڑے یہ کوئی تھوڑا کیس نہیں تو معمولی سمجھے نا وہ عند اللہ عظیم اے اوے وال جنہاں نو چوپڑ کے شیشہ لا کے محمد پھٹ کے خوش ہو کے اللہ نو آتا تو جس دی بوتی تے ہوئی کاشا نسیوا لعنت دیو کیشا بھی کھیتے تو مصیبت ہے بھائی مولوی آدھن جے کرے آواز ایو داڑیاں لا کران تا اوکا تقریرہ سن سن بت وسوں کا ہی نہ ہو سی یہ لے سناون والے دے دل وچ یہ ہوے یہ سنن والے لانتی تے جے سناون والے رکھائی سو ہے بھڑے وعدہ کرو چا اللہ دے نام تے رکھائی سو داڑھی محمد پاک دے چہرے دی لاج رکھے سو جیڑے رکھے سو ہاتھ کھڑا کرو شاباش جزاکم اللہ بارک اللہ انشاءاللہ جس دن اے ارادہ ہو گیا پچھلے اگلے گناہ ایک واری تا سب معاف اللہ پاک تو سارے کو استقامت عطا فرمائے ہاں جی مائی صاحبہ فرما دیاں اللہ کے پاک پیغمبر لا الہ داڑھی رکھاون ویندا پیا ہوئے لا الہ الا اللہ دین دا کلمہ پڑھیا وقت الا ان للموت سکرات دا نغمہ چھیکڑ ویلے بھریا واگ شباز اڈاریاں ماریاں واگ شباز اڈاریاں ماریاں رو نبی دے آلی واگ شباز اڈاریاں ماریاں کیوں شوق نال کیوں اڈاری ماری محمد کریم فرما دیں اللہ کریم نے ایسا صدیقہ فرما دیے اللہ پاک نے میرے محمد رسول اللہ نو اختیار دیتا کہ یا تا دنیا دیاں رونقاں دے وچ رہے ون تے یا اللہ کریم دے کول جڑے خزانے پے نے انہاں نو پسند کر اللہ دے پاک پاک پیغمبر دی گھر والی دیے فختار ما عند اللہ دنیا دیا رونقاں تے حیاتیاں نو محمد رسول اللہ ٹھکرا دیتا تے اللہ کریم نو عرض کیتا اللہ ہن مینوں جلدی حکم دے جو میں آواں تیرے گواٹھ وچ جڑے ویلے ٹر گیا پنچھی روح مسافر لاڑے دا اس ویلے میں ایسا صدیقہ تھی اذ اللہ یختارنا اذ اللہ یجاورنا ہن پتہ لگ گیا ہے کہ محمد ساڈے گواٹھ رانا پسند نہیں کریندا ہن ایو جے گواٹھ دی تلاش پہ کریندا ہے جتھے نت اللہ کریم دے دیدار کولو لطف اندوز ہوئے سبحان اللہ واگ شباز اڈاریاں ماریاں رو نبی دے آلی صدیقہ دے ہاتھ ڈور رہی صدیقہ دے ہاتھ ڈور رہی بس بدن مبارک والی ڈور کرائے گئی حضرت عائشہ صدیقہ دے ہاتھ وچ تے رہی صرف ہوا بدن مقدس والی باقی اللہ کریم نے اڈاریاں مروا کے روح مقدس نو کیو جے مقام وچ دتا کیو جے مقام وچ چلیا چڑی چنج نورانی چڑی چنج نورانی کیویں رو لاڑے دی ون ڈکی دھرت آسمانی دھرت جان دیو زمین پنجابی کیا دن دھرت زمین چڑی چنج
جنج نورانی روح لاڑے دی لاڑا جان دے یہ پنجابی بولی میں تو سمجھو گالے کٹے دار لاڑا سڈے نے اس گبرو نو جی پہلی واری شادی بڑی دھوما دھاما نال پئی ہوندی ہے چڑھ جنج نورانی روح لاڑے دی تے ونج ڈھکی در تسمانی فردوس پہنچایا نوشہ نو جتھے بچھے تخت جنانی تخت وچ جا کے پہنچا دیتا انہوں نے جتھے اگے نور دے تخت وچے پین محمد دیاں سیجاں مانن واسطے ٹوٹ گئی ڈور بدل چورو دی اتھے خالی رہا بدن نشانی او باغ جنت جل بل بل بولے جتھے مانن موج بہاراں اڈ گیا پنچھی جسم وچوں کیتا جسم حوالے یاراں آپ روح نو اللہ کریم نے اڑا لیا اس مقام بہشت ون کے بڑے تختاں دے اوتے اٹیک لا کے بڑے ڈھاسنے لا کے محمد کریم بہشت مقدس دے اندر تے انہاں دے یاراں دے حوالے نشانی دے طور تے جسم کیتا تے کہ کیتا روح ساڈے کول رہنا ہے تے جسم تواڈے کول رہنا ہے روح اتھے محفوظ رہنا ہے تے جسم اتھے محفوظ رہنا ہے اس زمین تے بنیا ہویا جسم اے اتھے محفوظ رہنا ہے نور دا بنیا ہویا روح اس اتھے محفوظ رہنا ہے اتھے روح دا سردار محمد دا روح ہونا ہے اتھے جسم دا سردار محمد دا جسم